السلام علیکم دوستو، تو را میزبان خاور جو تو ایک تسان دے میرا یوٹیوب چینل مسٹر خاور، امید ہے تمام دوست خیریت نال ہوس۔ دوستو میں ہی ٹائم ایک شارجہ دبئی دے ایک شارجہ دے مقام تے موجود ہاں، جڑا بالکل میرے نزدیک بہت ہی خوبصورت کہنا مرتن جڑے دبئی دا درکش تے بہت بڑا مقام رکھن دن، میں بالکل ان دے نزدیک بیٹھا تے جڑے میں ہی ٹائم ہوٹل تے موجود ہاں۔ اے میں تھا ایک آرڈر کیتے چہدہ جنی مالیا تے 18 روپے تے پاکستانی دی قیمت بن دی 800 تے کچھ روپے تے حالی وی لوگ آدن سے لوگ دبئی ویندن تے والا وہ بہت پتلا خرچے کرندن، با خرچے کشا کہنے ہوندے ایتھوں دی جڑی مہنگائی ہے ایتھوں دا جڑا ماحول ہے جڑی گل ہے او والا لوگ پریشان تے کرندے تے تساں دیکھ سکدے ماحول زبردست بہت خوبصورت ہے۔ میں دوست گزارش کرے تھا کہ بالکل نہ سوچ بالکل نہیں سوچنا کہ بھائی اتنا کیا ماحول ہے، دیکھو میرے تارے سامنے چائے بھی آ گئی جن کی قیمت 888 روپیہ، یہ دیکھو چلی بنے ہوا ہے پہلے چل دو۔ تو دوستو آخر کا مین مقصد یہ ہے کہ اتنا جڑے غریب اتنا جڑے بھی بندے تک کماوا آدھے، بالکل تو یہ نہ سوچا ہے کہ وہ بندے اتنا عیاشی کر آدھے، وہ بالکل اتنا وہ خرچہ کرنا نارمل دے رہا ہوں نارمل روٹین دے وچ۔ تے میں دوست کو یہ گزارش کرے سا کہ بالکل تساں اپنے دماغ کڈو، اتنا رول ہے اتنا مہنگائی ہے تے باقی اتنا کوئی مسئلہ کہ نہیں، مزید تک میں دکھا سکتا میں کہڑی جگہ موجود ہاں، یہ دیکھ سکتے ہو تساں بالکل بخوبی، یہ دیکھ سکتے ہو، یہ بالکل دیکھ سکتے ہو تساں بہت مہنگا ہوٹل تے کہنی، لیکن اتنا ایک چہد ہے یہ مالیا تے، یہ ہوں اللہ بہتر جانتے کہ باقی کتنا چیزاں مہنگیاں ہیں تے لوگ جڑے بندے فتوے لیندے نا گریز کرو، تے میری انہوں نے گزارش ہے کہ اتنا جڑا ماحول ہے وہ مہنگا ہے، تے ظاہری گل ہے جی میں ماحول ہوں جو پیسے تے تو سب میرے چینل کو لائک تے سبسکرائب لازمی کرے سو، مطلب ہر آنے والی ویڈیو دے وچ تاکہ تو بڑی مزید دکھے سا کتنا خوبصورت ہے، اور تو میں کہ سا اتنا لوگ اتنا جڑے غریب بندے نو کتنا پریشان ہوندے تے او بندے سارے پیارے واسطے جڑے پیارے مطلب خط بندے پیسے بھیجن نو کتنا تکلیف تھیندی ہے تے او کتنا اتھا عیاشا کرنے، میں کہ نہ کو پتہ کہ او کتنا اتنا پریشان ہے۔ میرے چینل کو لائک دے نیو آنے والے بندے نو لائک تے چینل لازمی دے سبسکرائب لازمی کرے سو تاکہ مطلب مکمل دکھا سکے، تو میزبان کا وقت ہے۔